کمی کی ہوندا اے۔ اج مڑ گڈو روندا روندا گھر آیا تے آکھن لگیا، چودھریاں دا پپو ابو مینوں رل نہیں کھیڈن دیندا۔ باقی پنڈ دے سبھ چھوہراں نوں مہر محبتاں ونڈدا اے اوہ۔ جیکر میرا ہتھ لگ جاوے، اپنے کپڑے چھنڈدا اے۔ مینوں آؤندا یا ویکھے تے مارن دے لئی نس پوندا اے۔ مینوں ڈاڈھا دکھ لگدا اے، میں رونا، اوہ ہس پوندا اے۔ مینوں آکھے، چپ کر کمیاں، گل وی مینوں کہن نہیں دیندا۔ اپنے کی، اوہ باقی چھوہراں نال وی رل کے بہن نہیں دیندا۔ توں تاں روز ایہہ آہنا ایں ابو، رل کے وسدے ویر ہوندے نیں۔ رل کے وسن والیاں دی تاں سانجھ ہوندی اے، سیر ہوندے نیں۔ ابو، کمی کی ہوندا اے؟ مینوں روز اوہ کمی آہندا اے۔ میں کھیڈن لئی جانا واں تے میرے نال اوہ لڑدا رہندا اے۔ گڈو دا پیو آکھن لگیا، سن لئی درد کہانی تیری۔ گڈو، تینوں گل سمجھاواں، بہہ جا پترا، گل سن میری۔ میرے سچے رب نے پترا سبھ نوں بس انسان بنایا اے۔ اس انسان دی خاطر رب نے دھرتی تے اسمان بنایا اے۔ کجھ انساناں ہمت کیتی، اوہ ایہہ دھرت سجاون لگ پئے۔ کجھ شیطان دے آکھے لگ کے ویہلے بہہ کے کھاون لگ پئے۔ جنہاں کم نوں چنگا جاتا، سر تے گٹھڑی چا لئی بھاری، لوگ اوہناں نوں کمی آکھن، اینی گل اے پترا ساری۔ ویہلیاں نوں شیطان سکھایا، کم نوں بھل کے ہتھ نہیں لانا۔ کمیاں نال وی سانجھ نہیں رکھنی، حق ایہناں دا کھادی جانا۔ اینی گل سی، بس ایہناں دے بنگلے محل تے ڈیرے بن گئے۔ حق لوکاں دا کھاون والے چودھری وڈ وڈیرے بن گئے۔ ایہناں نیچاں کھوہ کے گھر وچ ہر اک چیز پرائی رکھ لئی، اپنے ہتھیں کر کے کھانا کمیاں ایہہ وڈیائی رکھ لئی۔